قاسم اجے تک تو جیندا ہے، اکبر تو زین چھٹ گئی، اتھے انتظار کرا کے لفظ میں توڑی ہاں تے لکھا، کلیا بہ کے قاسم نو روو، پیو دے ٹرن دے بعد سیدزادہ اج پہلی واری زمین تے بیٹھا ہے تے ماں دے قدماں تے ہتھ لا کے دے تو جو مائیں دعا منگ شالا یتیم کوئی نہ ہوئے، بلاوے بلاوے سیدہ ہے قبول فرماوے۔ میرا لال 10 سالہ چینج نو آکھیا آج کیوں پہ آندا ہے، اچھا وین کر کے دے اما یتیمہ دی بھی کوئی زندگی ہے، باہر وینا چاچا ونجن نہیں دیندا، خیمے چاہنا تساں باہر نہیں دیندے، اگر اجازت میں لے دے ماں قربانی پیش کرے سے، اما انج پیش کرے سا تاریخ خون دی ہنج روسی، اگے گے فروا پچھے پچھے قاسم ٹردے اتھائے جتھے حسین اکبر دا ماتم پہ کر دیا، اللہ پورا لیا تیری مرضی دی گالے، جتھے اکبر لہ گیا ہوئے اتھے کرسیاں نہیں ہوندیاں، اتھے قلین نہیں ہوندے، اتھے مسند نہیں ہوندی، عباس ڈٹھائے تے اشارہ کر کے آدھنے مولا اما برجائی پیاندی، استقبال دے کیتے احترام دے کیتے، بادشاہ حسین اٹھے اما برجائی میں حکم دے ہوا میں آپ لگا ہوا، فرمایا میں نہیں آئی منو میری غرض لے آئی، آج میں اکبر دی چاچی دے دعوے رکھ کے نہیں آئی، آج میں قاسم دی ماں دے دعوے رکھ کے نہیں آئی، آج میں زینب و کلثوم دی برجائی دے دعوے رکھ کے نہیں آئی، آج میں حسین دی برجائی دے دعوے رکھ کے نہیں آئی، آج میں حسن دی زوجہ دے مان رکھ کے نہیں آئی، اما برجائی توڑے سارے مان کیوں مک گئے، شیعہ و عزادار و ہائے توڑے واسطے چاہے ہائے کر لینا، اچھا وین کر کے آدھنے حسین نہ روا پردے داراں دے مان اون والے سلامت ہوندے جدو سر دے سائیں جین دے ہوں گے، مرحبا مرحبا ہائے بلند کر لو یار، ہر عزادار شامل ہوئے، جیڑے دین دا حسن دنیا تو ٹر گیا میرے مان مک گئے، کیویں آئے ہو، فرمایا قاسم نو اجازت دے وہ میدان ونجے قربانی پیش کرے، میں پڑھیا سوکھا تسا سنیا سوکھا، زمین تے ڈے پہ اکبر دا غریب بابا، اچھا وین کر کے آدھیں اما برجائی ہر جوان دے ٹرن نال میرا ایک در بند ہوندا ہے، قاسم او جوانے جدے ٹرن دے نال میرے دوں ویڑیاں دی روشنی مک ویسی، میرے حسن دی نشانی ہے میری دھی دے ویڑے دا چراغ ہے، میں بسم اللہ کرا چراغ بند ہو ویسی، نہیں مولا ٹورو میرے دل دی حسرت ہے، حسین دوسری وار منع کیتا ہے، قبلہ مخدوم جعفر الزمان فرمیں دین قاسم دی اجڑی ماں قاسم دے بازو نالوں ایک تویز کھولا ہے، تویز کھول کے عباس دے ہتھاں تے رکھا ہے، غازی دے ہتھاں دے تویز آیا، جیڑا بہادر ہے اللہ پورا لیا، زمین تے بہ گیا غازی، حسین آدھنے عباس خیر تا ہے روندہ کیوں میں، وین کر کے آدھنے حسن دے ہتھاں دی تحریری، حسن رو رو کو پیا دئی جدا دوپہر دا ویلا ہووے دا محرم ہووے، قاسم دی ماں قاسم نو نال ملا کے آوے، اجازت موت دی منگے، میرے جنازے چ لگن والے 70 تیراں دا واسطہ ہی میرے پتر نو روکے نہیں، مرحبا مرحبا سیدہ ہے قبول فرماوے، بیٹھ جو بیٹا عزاداری شامل ہو جو میرا لال، توڑی زندگی دراز ہوئے، میں بسم اللہ کرا، مکانیوں عزادارو مر جاواں جملہ میں نہ پڑا، اللہ جانے وہ احساس کیسا ہا، اللہ جانے وہ حسرت کیسی آئی، کوئی ذاکر حسین اس حسرت نو بیان نہیں کر سکدا، اس احساس نو دس نہیں سکدا، جتنے سیدزادے ہو اگر توجہ مرکوز کر سو تے پھر گریا ہو سی، سجے کھبے ویکھ سو تے سین بطول ناراض ہو سین، اے میرے بدے ہو ہتھین میرے آلے پاسے ویکھو تاکہ مل کے عبادت کر لویے، سجے کھبے دھیان جاسی عشق دی تارے ٹوٹ جاسی، سیدہ ناراض ہو جاسے، چند منٹ دی نوکری ہر عزادار دی ہر موکانی دی، توڑی اپنی ڈیوٹی ساڑی اپنی ڈیوٹی، سارے جو پرچاون آیا بطول دیا دیا نو، اس احساس نو سیدزادے جتنے بیٹھے ہو کوئی ذاکر خطیب بیان نہیں کر سکتا میرا چند، جیڑا احساس ہن حسین دے، حسین جس انداز دے نال قاسم تو ویکھیا ہے، میں نہیں سمجھا سکیا، میں نہیں سمجھا سکیا، جڑے جوان اولاد والے بیٹھے ہو اللہ جانے وہ احساس کیسا، حسرت بری نگاہ نال قاسم دے چہرے تو ویکھیا، اچھا ایک لفظ آدھا، شریف پیو اپنے پتر دے ویڑے دی بربادی برداشت کر گندا ہے، کوئی شریف باپ اپنی دھی دے ویڑے دی بربادی برداشت نہیں کرے گا، ہون تے شاید سمجھ گئے ہو وہ، اللہ جانے احساس کیسا ہا، حسین دی اکھیں وس پیاں، اکبر دا لہنا بھول گیا، حد دا اشارہ کر کے آدن ونج قاسم میرا دل چاہتا ہے میں حسن دی شبیہ بنا کے ٹورا، وکھرے حجرے چائے تبرکات حسن اللہ صندوق کھولا، جان دیو نا قاسم نو سیرا پایا،
آکھو تے ذاکری ادب دا ایک جملہ تواڈے حوالے کراں. جڑے بندے اعتراض کردے نے میں وائز آل محمد ہون دی حیثیت نال ادنا جا طالب علم ہون دی حیثیت نال میں تاریخ دے ایک جملہ تواڈے حوالے کراں. بے شک اس جملے تے گریا نہ ہوئے لیکن جڑے اعتراض کردے جنگ دے ماحول وچ شادی کیسی آ میرا بھائی میں تینوں دسا شادی کیویں ہوئی. اج بھی عراق زیارات تے جاویے خیمہ گاہ وچ وکھرا خیمہ موجود ہے خیمہ عروسیہ. اس بات دی دلیل ہے جو حسین قاسم نو سیرے پائے. اگر تو اجے بھی ہائے نہیں کیتی تے تو اولاد آلے ایک اور جملہ تیرے حوالے کردا. اس علاقے آلے عرب دا دستور ہائی آیت اللہ برو جردی آدن عرب دا دستور آئی جدے ہاتھ تے مہندی دا رنگ ہوندا اگر وہ تلوار چاہ کے میدان چاہ جاوے او دے مقابلے تے آون والا تلوار رکھ دیندا تے ہاتھ جوڑ کے آدا میرا تیرے نال کوئی مقابلہ نہیں میں تینوں معاف کر دیتا تو چلا جا اللہ تینوں اولاد عطا فرماوے. ہو سکے تے ہاتھ چاہ کے سینے تے رکھنا حسین کوشش تے بڑی کیتی ہے میرا قاسم بچ جائے. مرحبا مرحبا جوانی مانے مانو نصیب ہو ایڈی سونی آئی کرنے والے. میں بسم اللہ کرا اس علاقے آلے غربت قاسم دی قسم مقتل پیا دیے. تبرکات حسن علی صندوق کھلا ہے باب حسن علی ابا باب علی کبا باب علی پوشاک باب علی امامہ امامہ نہ آکھا حسین قاسم نو سیرہ بدایا ہے. اگر آکھو تے سیرے دا نقشہ وکھاواں حسین بادشاہ پاک دا سجا لڑ لمبا رکھا ہے. تمہیدی آخری سترے میں وین دے قریبا پہلا پیچ ولایا پڑھیا بسم اللہ الرحمن الرحیم. دوسرا پیچ ولایا ہے نادی علی ین مظہر لے جائب. تیسرا پیچ ولایا ہے سورہ یاسین دی تلاوت کیتی. چوتھا پیچ ولایا ہے آیت تطہیرہ دی تلاوت کیتی. کوئی تیزادار ہو سی دیاں دا وارس جڑا ہائے بلند کر سی. اللہ جانے قاسم دے چاچے نو کیڑا اوکھا ویلا یاد آیا ہے. ہائے کر لینا نوجوانو آخری پیچ قاسم دی ٹھوری دے تھلوں ولایان انج پگ دے نال ملا کے قرآن پڑھن دا ارادہ کیتان. ایک بی بی ہے جدے ہتھاں تے تازی مہندی ہے اس پیو دے قدماں تے ہتھ لائن تے رو کیا دیے بابا ہن تو نہ پڑھ ہن میں پڑھ دیاں انا للہ و انا الیہ راجعون. مرحبا مرحبا میں صدقہ تھی زہرا دیاں دیاں آئے قبول فرماوے. ہو گیا پرسا میں بسم اللہ کرا بطول دیاں دیاں راضی ہو جاڑ. آج شام دی مسافرہ سیڑ ساڑھے کل برامان دا پرسا وصول کر. بی بی جی میں حق کے اسی تیرے ویران رو نہیں سکتے. جیڑا مظلوم ہے حسین اسی ہو جہائی نہیں کر سکتے. مخدومہ ساڑھے حق کے سے راضی رہڑا جتنا رو سکتے ہیں راضی رہڑا. میں بسم اللہ کرا بس زیادہ لمبڑ نہ ہو جے طول نہ دیواں. بابے چاچے سیرا پوایا ادبی ذاکری دا جملہ پھپھیاں دے سگن ہوندے نے پھپھیاں مالا پویندیاں. اے جملہ پردے دارہ دا حصے دا ہے توڑا ہائے دا وین میریاں بہنا میریاں دیاں میریاں ماما میرے کن تک آوے. جدا قاسم ٹرن دا ارادہ کیتا سیدہ ہائے بلند کری سجے پاسو بڑھا آیا وین آیا. آواز ہوندہ ہے کون رو میں نالی بی بی آدھی میں آلیہ میں زینب کبرا کیویں آئی امہ دی جائی میرا دل چاہتا ہے تو سیرا پوایا ہے میں قاسم نو مالا پواواں. بلا ہونے سیدہ راضی ہو جائے. انما دی مالا انجی آکھنا انما دی مالا بطول دی دی قاسم دے گالج پوائی. واہ بھائی واہ ایت کربلا بن گئی. سیدہ ہائے قبول فرماوے. اگر طبیعت سجا کریں ہائے بلند کردہ ہوئے تے ہن بیڑاں دے حصے دا وینے میریاں بیٹیاں توڑے پردے سلامت ہوئن میریاں بہناں توڑے پردے سلامت ہوئن توڑے بخت نیک ہوئن. ہن تسی ہائے کرے جتنیاں نوجوان بیٹھیاں ہو تسی ماں پیو نو نصیب ہو توڑے بخت چنگے ہوئن. قاسم تیسری واری ٹرن دا ارادہ کیتا. ایک جکا جا وین آیا ہے اس بی بی دا نام فاطمہ ہے اے باکر دی ماں ہے زین العابدین دا حرم ہے حسن دی دیئے حسین دی نوہ ہے قاسم دی سکی بہن ہے. سیدزادہ اچھا وین کر گیا دیئے چاچا حسین اجازت دیو میں قاسم نو گانا بدا وین آئیا. بلا ہونے حوصلے نال میرا لال حوصلے نال میں بسم اللہ کرا. بیڑا دے سگن ہوندے نے بیڑا بیراوا نو گانے بدے نہیں آئر. آواز دے چاچا میں ویر نو انما دا گانا پوا وینائیا. نہ میں بھول گیا نہ میں تھک گیا. ہر ازادار دے چہرے تے میری نگاہ اگر تو ہائے کرے تے اگلا جملہ میں تیرے سینے تے لکھا تو کلیاں بے کے قاسم نو روے. مہندی برآمد کر دیو 7 نو کر دیو یا 8 نو کر دیو
اس مہندی نو ویکھ کے روندے ہو اگر وہ مہندی توڑے ذہن وچ ہوے تے اگلا جملہ آکھا چاچیاں دے سگن ہوندے نے چاچیاں بتریاں نو مہندی لیندیاں قاسم چوتھی وار ٹرن دا ارادہ کیتا ہے سجے پاسے ایک بی بی ہے جدے سجے پاسے تے علی اصغر ہے کھبے ہاتھ چ ایک تھال ہے خشک مہندی چاہ کے اصغر دی ماں نے قاسم دے ہاتھاں تے لائی ہو سکے تے پرسا ڈے لیڑا اچا وین کر کے آدھی ہے قاسم نو معاف کر چھوڑے تیسرا ڈیئیں ساڑا پانی ختم ہے اگر پانی ہوئے آ میں اصغر نو نہ پہلان دی میں تیری سونی مہندی گول کے مرکبہ سیدہ پرسا قبول فرماوے العصمت للہ ماتمیاں دی زندگی دراز ہوئے ایڈا سونا کرلام نالی ازادار میں اصغر نو نہ پھیلان دی میں تیرے ہتھاں تے مہندی لان دی قاسم میری مجبوری ہے تیسرا ڈیئیں ساڑے خیام وچ پانی کوئی نہیں ہو گیا گوڑ تیار عباس جی مولا تھکتے نہیں گئے میرے کو وقت کتنا ہے تھوڑا سا عباس جی مولا میرے قاسم نو چاہ زین تے بیٹھا جڑا درد قاسم دا میرے سینے چے اللہ کرے میں توڑ تک منتقل کرا عباس چاہیا ہے تے بڑا رنہ ہے جملہ وصول کر لو عباس چاہیا ہے تے بڑا رنہ ہے حسین آدھنے غازی روندہ کیوں ہے اچھا وین کر کے آدھنے مولا جد میں بٹھاونا ہی دے پیر رکابہ چ نہیں پہنچا مرکبہ سیدہ پرسا قبول فرماوے بسم اللہ کرا زہرہ دیا دیاں آئے قبول فرماوے مخدومہ پرسا قبول فرماوے عباس چاہیا زین تے بٹھایا پیر رکابہ چنائن پہنچ دے عباس تسمے کٹ کے قاسم دے پیر نوجوانوں رکابہ چ رکھے نہیں پھسائے اللہ جانے ولی دا ولی پوترا کیڑا ویلا یاد آیا میری سینہ دیئے قاسم اوکھا چڑھائے زین تے میڈا لال ایک واری زین چھوڑ زمین تے آ اما خیر ہے بی بی ادی قاسم تلوار بے نیام کر جدو قاسم نو رومن تے میرا دل چاہتا ہے میں جملہ یاد کر کے رونا توڑی مرضی دی گالے قاسم تلوار باہر کڈی قاسم اپنی تلوار چاہ کے چاچی عباس نے قدمہ نال مس کر غازی ہے تیرا شاگرد ہے میرے بچڑے دی پہلی جانگے قاسم نو دعا دے میں میرے بچڑے دے حملے چا جلی نظر آوے واہ بھائی واہ عباس قاسم دے کن نال اپنا منہ میں لایا ہے اچھا وین کر کے آدھنے قاسم جان دے نا میرے تے پابندیاں دے حکم لگ گئے قاسم میرے دل دی کفیت نو جان دے نا قاسم نو حملے دی اجازت نہیں ملی قاسم میرا اکبر لے گئے قاسم حسین کلے رہ جانا ہے حسین دے بعد علی دیاں چادرہ لٹی جانیاں قاسم ایک حملہ انجدہ ویکھاویں جو لوگاں نو پتہ لگے حیدر کرار دے بچڑے کی میں لڑ دے بس یہ جنگ نہیں پڑھتا جنگ پڑھنا آدھا گھنٹہ مزید چاہیے ہے قاسم میدان تے ٹر رہے طریقہ دی ارزق دے 4 پتر فنار کیتے ارزق کمینہ جنگی ساز و سامان نہ لبریز ہو کے میدان تے ٹر رہے عباس دی دید پئی حسرت عباس دی اس جملے اچھا وین کر کے آدھا زہرہ دا لال ہن تائیں اپنی منائیا مولا مہربانی کر اگے آون والے قاسم دی جوڑ دے مولا جڑا ہن ٹریا ہے نا او دا مقابلہ میں غازی نال ہے مولا زیادہ نہیں فقط ایک حملے دی اجازت دے مولا ایک حملے دی اجازت دے میں انہاں نوں دساں جو حیدر کرار دے بچڑے کیویں جنگ کر دیں غازی دی داڑھی تے بوسا دے کے حسین رنے تے رو کے آدھے عباس میں جنگا کرن نہیں آیا میں مری من آیا میں جنگ کرنی ہووے علی دیاں میرے نال نہ آوے نا رباب میرے نال نہ آوے اچھا مولا وہ پانی پی کے آیا ہے میڈا لال تسا ہے تینو قاسم دی فتح نہ لگرزے میں امام ہو کے دعا کرے سا جدو ساڑھے تے مشکل بنے نا وین دے قریبا ساڑھے تے مشکل بنے اسی علم عباس تھلو وین دیا اول تو آخر میرا بیٹا شامل ہوڑا جتنے بزرگوں تسی بھی شامل ہوڑا پردادار بھی ہائچ شامل ہوڑا ساڑھے تے مشکل حماد بڑے اسی غازی دی علم تھلے وین دیا یا باب اللہ وائی سڑیا مشکل آساد کر انجے سیدادہ جدو غازی تے مشکل بن دی آئی علی دیاں دے دروازے تے وین مرکبہ آج دی رات ہائے ضرور کر لینا ضرور ہائے کر لینا میں بسم اللہ کرا اللہ جانے کل کون ہوئے کون نہ ہوئے آج تے گریہ دی رات ہے آج تے ماتم دی رات ہے
جدوں علی دیاں دھیاں دے دروازے تے ویندا پھر مشکل آسان ہوندی 32 سالاں وچ اس حالت نال کدے نہیں آیا امامہ لتھا ہویا ہے بجدا ہویا بطول دی دی دے خیمے دے در تے آیا ہے زہرا دی دی 32 سالاں وچ تیرے کول منگیا کچھ نہیں ساری زندگی بہن بیراواں دی تابعداری کیتی اج کچھ منگنا چاہنا عباس منگ کیا ڈیوا آواز ہوندا میرے قاسم دی پہلی جنگ تینوں واسطے تیری ماں دیاں ترٹیاں پسلی یادا اج قرآن کھول کے دعا مانگ میرا قاسم جنگ جت جائے میں بسم اللہ کرا زہرا دی فرمایا میں دعا منگسا تیرا لال جنگ جت جاسی اس ظالم گرز چایا بادشاہ فرمایا قاسم گوڑے دیاں واگا سجے کر گرز زمین تے آیا اس نیزہ چایا مکاریا قاسم گوڑے دیاں واگا کھبے کر نیزہ زمین چایا اس تیر کمان چایا قاسم گوڑا روک تیر کمان زمین چایا اس تلوار چاہی قاسم گوڑے دا واللہ مار تیار ہو جی میں وین سناوا زندگی دا پتہ کوئی نہیں جتنی ازادار ہو قاسم دے موکانی ہو تلوار زمین تے ڈے پئی عباس اچھی للکار دیتی قاسم جی چاچا ہن اپنے دووے پیر زین دی چوٹی تے بلند کر واہ بھائی واہ حملے تے ہائے کرنا لیا زادار جدہ ظالم قریب آوے دادے علی وانگو جرت ویکھا سجے ہاتھ تلوار ہووے کھبے ہاتھ نال گریبان چ پکڑ کے زمین تے سٹیں ولا حملہ کریں تے دو ٹکریں تقسیم کرے ساؤنڈ والے بھائی میری مدد فرماؤ میں پہلا وین ازادارہ دے حوالے کراں سیدہ توڑا مہمانہ منت علی رات نہیں پر کر رہا کوئی ازادار نہ ہوئے جڑا پہلے وین تے ہائے نہ کرے آنسو نہیں واسے چ ماتم بھی واسے چ ہے ہائے بھی واسے چ ہے قاسم پہلا وار کیتا ہے ادھا سجو جڑا ہے ظالم ادھا کھبو جڑا ہے مقتل پہ یادی ہے سجے پاسو وین آیا تیرے بھی صدقے تیرے وار دے بھی صدقے سیدان دے کون غریب تے منت لاوے نالا ہولے ہولے وین آیا میں کوں سنجان میں تیرا بابا حسنا اللہ پورا لیو حسن دا نام آیا اچھا وین کر گیا دے بابا رمان تھا یا ایک گھٹ پانی دویا آوازوں دے بابا وہ میں شامیانو شام وکھاوا میں رومیانو روم وکھاوا آوازوں دے بابا وہ منو پیاس کھا گئی ہے مرحبا مرحبا سیدہ قبول فرماوے جل جل کے میرا لال جڑے پرسا ڈیون دے آدیو کوئی ازادار ایسا نہ ہوئے جڑا سر دے پرسا نہ ڈیوے اللہ پورا لیا مر گیا وہاں جملہ میں نہ پڑا پسرے ساتھ دی آواز ہوں دیئے کلے کلے ویسو سارے فنارو سو جلدی کرو 6000 فوجی رل کے حملہ کرو جتھے سیدہ دیو منو معاف کر دینا 6000 دا لشکر اگے ودائے پہلے ظالمہ تیر مارنے شروع کی دین او جوانو والا ظالمہ پتھر مارنے شروع کی دین سید منو معاف کر دینا ایک ظالمیں جے زہر الہود نیزہ چایا ہے قاسم دی کنڈی چمارا ہے شکم چو جوانوں باہر آیا اللہ جانی ازادار کیڑ خیال چ بیٹھے ہو اگر سر دے پرساڑے ہو تے اگلی روایت پڑھ دے ماں شب اشور نہ ہوئے ہمیں روایت کدے نہ پڑھا اس اللہ کے آلیو ایک ظالمیں جا لوہے دا گورز چایا ہے قاسم دے سارے چمارا ہے انہوں ڈٹھا سو جنو چاچا غازی آئی حقل مار گیا دا چاچا وہ ہون کیا کرا ویکھنا میرے آلے پاسے جدا آکھے چاچا کیا کرا غازی دی آواز دیئے تو جان تیرا اللہ جاڑے آوازاں دے بچڑا ہون چاچے دا وس کوئی نہیں لگدا اللہ بادشاہ جان دے ہون انہوں ڈٹھا سجن غریب چاچا اچھا وین کر کے آدھا غریب نواز غریب سمجھ کے تے ہون لاش غریب تے آوانج تے کو واسطہ یکبر سونے اصغر دا میری تات الحناک ولاواجو حسین دا وین بلند ہویا آوازاں دا یکبر لتھے اس نہیں بلایا آوازاں دا یون لتھے اس نہیں بلایا آوازاں دا محمد جنے اس نہیں بلایا قاسم تیری کیڑی مجبوری ہے تو حق لڑیں دے قاسم رو کے آدھا ہے میڈے پھاس گئے پائے رکاباں ویچ میں کو زین تو آن لہاوا او میری امڑی چہرہ
مرحبا مرحبا سیدہ ہے قبول فرماوے حوصلے نال میرا لال اجے تمہید اچ کلوتا اگلا وین حوصلے نال میرا چان اگلا وین آوازاں دے چاچا وہ میری لاش تے گھوڑے بج گئے آوازاں دے چاچا وہ میرے پیر رکاباں چ پھس گئے ایک لازا سائی کڈو رواں مقصد مارن مقصد نہیں ہزاراں دی تعداد وچ موجود ہو ہر عزادار دے چہرے تے میری نگاہ تسی سائی کر لو پھر میں اگلا وین توڑے حوالے کرا بولو سی آزادہ اونج پڑھا جی میں مقتل دی روایت دین دے ہو سر تے پرسا اتنی جلدی حسین کہن دی لاش تے نہیں آئی میرا لال جتنی جلدی قاسم دی لاش تے آئے پر قسمت سین فروا دی حسین دے آمن دو پہلے قاسم دی لاش تے گھوڑے بج گئے تسا سونی ہائے نہیں کی دی بسم اللہ کرا سونڈ آلا بھائی تھوڑی مائک دی آواز دے وہ میں جرت نال ویڈ کرا اے سالا کے آلیو حسین آدھنے قاسم بول چاچا چاوین آئی قاسم دی کوئی آواز نہیں آئی واللہ حقل دیتی نے قاسم بول چاچا گنن آئی ترائے حقلان دیتیاں نے قاسم دا جواب نہیں آیا سیدہ دا ایمان بن کے حکم دیندہ میری آواز تے لبائے کاک او جوانو ایمان دا نام آیا ہے 12 مربع میل چو صدا بلند یہ سید رو کے یاد ہے مینڈی لاشی ہوتے او باج گوڑے گے ویچ کربل دے میدانے او میڈے جوڑ سلامت یا حسین سرد ماتم دا پرسا مینڈی لاشی ہوتے آج رومن دی رات ہے مینڈی لاشی ہوتے او باج گوڑے گے ویچ کربل دے میدانے او میڈے جوڑ سلامت مرحبا گریہ دا معیار بلند کرو تو میں اگلا وین توڑے والے کرا جی میرا لال میں نو کے رہا رو کے ودا دا کی میں بولا مینڈی لاشی ہوتے او باج گوڑے گے ویچ کربل دے میدانے میڈے جوڑ سلامت مرحبا جڑی حال دے توڑی میرا دل میں چھوڑ دے وا کہ پڑا گلا وین کر دیو بردار جڑے اکبر دے ماتمی ہو جڑے قاسم دے ماتمی ہو سر تے پھر پرسا ڈے لیڑا اے سالا کے آلیو حسین سمجھائے میرے قاسم دی لاش پہ مال ہو گئی غریب کربلا اپنا ماما کھولا ہے حسین زمین تے کپڑا وچھایا ہے اللہ پورا لیا جے اشارے دی ذاکری سمجھ رہے ہسنی بوٹی دا کوئی پھل کی دائیں اچھائے چوتھا ٹکرا پہ رکھ دیا نے ایک جوانے جڑا لاش ترتیب یا دیندہ ہے جڑے جوانا دے وارثو ہائے کر لینا حسین آدھنے کون منت لاوین آلا سیدہ نے سنیان میں تیرا حسن ویرا اللہ پورا لیو حسن دا نام آیا ہے حسین نو قاسم بول گیا ہے حسین حسن دے گالے چبائیں پائیاں ہیں اچھا وین کر کے یاد ہے آج پتر تڑے دی ہائیو شادی ہائی میں چمیں ایسے را پائے اور رول سے رہ گئے ماتم سونا لگ دا ہے آج پتر تڑے دی مرکبہ حوصلہ ہاتھ پکڑو حوصلہ میرا لال ایک لازہ سائی کٹو حوصلہ میرا چان حوصلہ اگلا وین میرا لال حوصلہ کرو بڑے حوصلے دینا حوصلہ میرا لال اگلا وین گرمی دیر ساری میرا دل چاہتا ہے میں ایک اشارہ کرا ہو سکتے اس دے بعد مجلس پڑھن دی لوڑ نہ ہوئے میرا لال اپنی جات اٹھ میرا بچہ اس نے اٹھاؤ اٹھ میرا بچہ سارے مجمع نے بچہ نظر آ رہے ہیں اے دی عمر 13 یا 14 سال اللہ نہ کرے بیمار ہوئے من مجمع بول کے جواب دے ہائے دی صورت اچ انج چیسو سیدزادہ بولو میرے نال 4 پائی تے 600 سنی بھائی تو ماتم نہ کر ہائے ضرور کر پوریاں 13 سالاں دا حسین انج چایا ہے
مرحبا سیدہ ماتم قبول فرماوے حسین 11ویں قدم تے پہنچے نے او وین جس دا مینوں انتظار آئی آ تو اپنی جولی پھیلا میری پنی ہوئی خیرات اس علا کے آلیو 13ویں قدم تے پہنچے نے سجے پاسے ایک کالے برکی آلی بی بی ہے جدہ سجاد پاسے تے کھبات گھوڑے دے سمدے آواز آندہ یمہ زہرا کے ودے گلیں دیو اللہ پورا لیا تو بڑا رونا جے میں روایت پڑھ لئی بی بی آدھی حسین تو امام اس جانوار نو آکھ اپنا پیر چاوے اما مجبوری کیڑی ہے بی بی آدھی ایندے سوم تھلے میرے قاسم دی انگلی ہے او میرے بچڑے تے گھوڑے بج گئے او میرا لال پمال ہو گیا او میرے حسن دا سرمایہ یا حسین سر تے ماتم دا پرزا آواز آندہ پمال ہو گیا او میرا لال زندہ گھوڑے باج مرحبا مرحبا اس انداز دے نال بس آخری وین ماتم کر لینا اس انداز دے نال اگلا وین اس انداز دے نال حسین قاسم دا لاشا چاہ کے ہاتھ چاہو تے سر تے لایا ہو جتنے قاسم دے موقعنیوں آخری وینے ماتم علی سترے اگر تیار ہو تے میں ماتم علی وین سناوا خیمے دے بارو آئے قاسم دی ماں دیئے میرا یتیم سمجھ کے چھوڑ آیا ہے آواز آندہ چھوڑ نہیں آیا میں نال لے آیا فضا دی آواز ہوندی انج لگدا دفن کر آیا ہے دفن دا نام آیا ہے غریب رو کے یاد ہے جے دفن دے قابل ہائیو لاش ہوندی وہ یوندا بان وچ میں دفن آئے او مینوں کول قاسم دا یا حسین سر تے ماتم دا پرسا جے دفن دے قابل میری پردہ دار ماما تے بیڑا ہن تواڈے حصے دا وینے کسے ماں بہن دا ہاتھ تھلے نہ ہوئے سر دی زینت ہونا چاہیے متا کہیں دے پاسے نال سین فاطمہ کبرا بیٹھی ہوئے اے سالا کی آلیو میری سین گٹھری کھولیے قاسم دی ماں ایک ٹکرا چین دیئے زمین تے رکھ دیئے ولا ڈوجا چین دیئے زمین تے رکھ دیئے بی بی آدھیے پر جائی کے ودی گولیں دیئے قاسم دی ماں رو کے آدھیے بیٹھی برگ گولیں دیئے یا حسین بیٹھی برگ گولیں دیئے ہائیو چہرے دے وہ مو پتار دا چومنا چاندی او میں کو نہیں لب دے روح ساری دے وہ میں جٹھے خن برگ تمامی میں کو نہیں لب دا ہاتھ گانے والا انج ظلام کما گے شامی او یہ دے سیرے رو لگے مجلس ہو گئی پرسہ ہو گیا اگر سین فاطمہ کبرا دی حسرت نہ پڑی ہو سکتا ہے اکبر دی بہن ناراض ہوئے تو سا قاسم دے ماتمی ہوں میں بھی قاسم دا ماتمی توڑے گرے بان چاہ کے توڑے ہاتھ ماتم کیتے اللہ خلق کیتے ہوئے اگر پرسا سر تے ماتم دا دیو میں قاسم دا بہن سناوا قاسم دی بنری قاسم دے لاشے تے آئی میری سین قاسم دی رت لے کے سر دے آوالن حساب کی تھی دین دیو پرسا قاسم دی بن رہی ایک وین کیتا ہے میں تیائیاں وے سیریاں والا میرا قاسم امامت والا کوئی ڈسے ارنڈے پیدا چالا کیویں گونڈ وچ ہاگ رویں دیئے یتے کیویں مکان جلیں دیئے انج نہیں مکانیوں ماتمیوں ہاتھ چاہو سر تے رکھو بی بی رو کے بدیا دیئے میرے ماں پیو سو پہ آتے کون دس تین ہون سو پہ آکے کون کوئی لامبڑ سے ہاں میں کون ہون لاش تڑی تیروں میں یا شام دی کہے اگلا وین ماما تے بیڑاں دے حصے دائے سر تے ماتم دا پرسا میری سین رنین تے رو کے ود یاد نے قاسم تو جو نہیں بولیندا تیرے تے ساڑے چیک فرق ہے قاسم دے ٹکرے اکٹھے ہوئے جنہ پرسا دینا سر چانا کیڑا فرق ہے تو بھی علی دی پوتری میں بھی علی دا پوترا تو بھی سید زادی میں بھی سید حقل مار گیا دنے اے گلنا تے ٹھیک ہے نا پر قاسم تیرے تے میرے چیک فرق ہے کیڑا فرق ہے بی بی رو کے یادین
تو امیر تے پتر امیر دائے تے کو ملن غریب دی دی آئی ہے میرے پیکے سورے مارے یا حسین تو امیر سر دے پرسا تو امیر تے پتر امیر دائے شرم نہ کرو قاسم دا ماتم تو امیر تے پتر امیر دائے تے کو ملن غریب دی دی آئی میرے پیکے سورے مار گئے ان تے کو ملن بیراواں موئی کرو پھر سارتے ماتم دا پرسا کرو پھر پرسا میں وین پڑھ دینا تو امیر تے پتر امیر دائے سارا مجمع ماتم تو امیر تے پتر امیر دائے تے کو ملن غریب دی دی آئی میرے پیکے سورے مر گئے ان تے کو ملن بیراواں تسا ہٹایا جگلا وین کردہ ایک بی بی ہے جدا نام فاطمہ ہے باکر دی ماں ہے سجاد دا حرم ہے حسن دی دیئے حسین دی نوے قاسم دی سکی بہنے بی بی آدھی پر جائی آج تسا غریب نہیں آج اسا غریبا میری سین فاطمہ باکر دے سر تے ہاتھ رکھا ہے او جوانوں میری سین رنین تے اچھا وین کر کے آدین تیڑے ویر دی نسل تا بچ گئی میڑے ویر دی نسل تا مک گئی ایک لاندیاں ویکھ کے گھوڑے تو میری ماں دی نظر بھی مک گئی کوئی پتر ہوندا میرے قاسم